یا مولتی یا فاطمہ تو اغثنی یا مولتی یا فاطمہ تو اغثنی اللہم انی اسألک بحق آسیہ بنت مزاحم احسن فی عزائل حسین علیہ السلام یا رب الحسین بحق الحسین اشفی صدر الحسین بظہور الحجت القائم آل محمد علیہ السلام. بسم اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دشمن لعنت، خاندان زہرا طیبہ آواز بلند صلوات. اگر تسا محسوس نہ فرماؤ تو میرا سامنے تشریف لائے. آؤ بسم اللہ. اس دور دی سب تو بڑی دعا ہے وقت دے امام دا ظہور، ظہور امام زمان دی تاجیل دی خاطر صلوات پڑھو. اعوذ باللہ من الشیطان. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین. صلوات. اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سلمان منا اہل البیت. صلوات. محبان اہل بیت صلوات و رسالت بہت ہی واجب الاحترام سنی شیعہ صاحبان، توجہ ہے سارے صاحبات دیکھیں. بسم اللہ. ملک ایران بھجن توجہ، کیڑا ملک؟ ایران. اس کا ایک شہر ہے شہر اصفہان. اس کا ایک گاؤں ہے جس ایک بہت بڑا تاجر رہتا ہے جس کا نام تاریخ والے لکھے ہے حشبوزان. بسم اللہ جی. کی نام لکھے ہے حشبوزان. انتہائی مختصر نوکری ہے. مجلس او وڈی نہیں ہوندی جس مجمع چوکھا ہوئے یا گریا چوکھا ہوئے یا داد چوکھی ہوئے. نبی شالے مجلس او وڈی ہوندی ہے جس پیغام وڈا ہوئے. اگر مجلس پیغام نہ ہوئے تو مجمع بے شک ہزاراں دا بھی ہوئے. اگر سنن والا ایک ہوئے، پڑھن والا ایک ہوئے، پیغام ہوئے تو مجلس کا مقصد پورا ہو جاتا ہے. تو میرے بہت ہی واجب الاحترام کی نام لکھا ہے حشبوزان. بہت بڑا تاجر ہے، بہت بڑا زمیندار ہے. اس دی جائیداد کا اکلوتا وارث. اچھا ٹھیک میں بات کرنا چاہوں گا. اس کا تعلق خاندان آتش پرست نال ہے. کہڑے خاندان نال؟
یعنی اگ دی پوجا کرنے والے. اس کا تعلق خاندان آتش پرست نال. بہت بڑا زمیندار ہے. اس دی جائیداد کا اکلوتا وارث ہے. اس کا پتر ہے. اس کا نام رکھا روزبا. کی نام رکھا روزبا. پہلا جملہ آخنا ہے. اس جملے تو میں ویکھاں گا اگوں میں پڑھنا کتنا ہے. روزبا اللہ دے نبی دے کول آیا. اس نام رکھا روزبا. روزبا اللہ دے نبی دے کول آیا. اللہ دے نبی نے نام روزبا بدل کے نام سلمان رکھے. مہربانی بھائی. نام کی رکھے جی؟ مہربانی رکھے. نام سلمان رکھے. کیونکہ ساڑھے تے اعتراض ہوتا جو صحابہ کرام کا ذکر نہیں کرتے. میرا دل چاہتا ہے میں مجلس پاک دا دوسرے نشست آغاز ایک صحابی رسول کا ذکر کرا. اور باقی صحابہ بندے سمجھتے ہیں صحابہ دے منکراں. خدارا اے غلط برین واش کیتا گیا ہے. اسی صحابہ کرام دے منکر نہیں. باقی صحابہ بھی واجب الاحترام نے. لیکن یاد رکھنا منیت دی منزل تے فقط سلمان ہے. باقی صحابہ بھی عزت احترام سلام اپنی جگہ. لیکن منیت دی منزل تے فقط سلمان. اجازت ہے جناب دی 217 بولی ہے. اپنے آپ کو کم نہیں سمجھنا کیونکہ ساڈا ایمان ہے ساڈے آون تو پہلا بادشاہ پہلے آ جاتا ہے. میرے بھائیوں دی محنت ہے. میرے بھائی زرغام اور مجاور دی محنت مالک قبول فرمان. مالک کی بلا تصور صاحب دے درجات بلند فرمان. مالک اپنی شفاعت نصیب فرمان. مجلس پاک جتنے تشریف فرمان مالک حاضری قبول فرمان. اس تو پہلا جب تک جھولی نہ بھرے اس وقت تک اس تو اٹھے ہی نہ. الہی آمین. توجہ ہے جناب سارے صاحبان دیجیے. میرے پاس بنیاد حسین. باقی صحابہ واجب الاحترام ہے نا. لیکن منیت دی منزل تے جڑا فقط سلمان ہے جی. منیت دی منزل تے. وہ سمجھ آ رہی ہے بھائی. حشبوزان نام لکھا گیا پیو دا. جناب سلمان دا چھوٹا سن ہے. ایک دن حشبوزان آ گیا روزبا بیٹا آج تو کھیڑنا نہیں. آج تو میرے نال جانا ہے عبادت کرنا. وہ سمجھ آ رہی بھائی. آج تو کھیڑنا نہیں. آج تو میرے نال بولیا کرو مجلس حسین. آج تو میرے نال جانا ہے عبادت آنے جتنے اگ دی پوجا کی جاتی. ٹھیک ہے بابا جان. نال لیا. نال لے کے آ گئے. ہر کوئی عبادت کر رہا ہے اگ دی پوجا کر رہا ہے. روزبا پاسے تے بیٹھے ہے. پیو آخیا اگے ہوئے نا روزبا اگ دی پوجا کر. وہ سمجھ آ رہی بھائی. اگے ہوئے نا. نبی شاہ لیا کیڑا بندہ مجلس حسین چ بولنا ثواب سمجھتا ہے. اس آخیا بابا جان میں اس دی پوجا کیویں کراں اس دی عبادت کیویں کراں جدے کول جاون نال سڑن دا خطرہ ہوئے. مہربانی بھائی. مہربانی بھائی. جس دے کول جاون دے نال بابا جان وہ خدا کیویں ہو سکتا ہے. وہ خدا کیویں ہو سکتا ہے جس دے کول جاون دے نال. بولو کو سمجھ آ رہی ہے بھائی. جس دے کول جاون دے نال سڑن دا خطرہ. کی آخی بابا میں کو نہیں جی عبادت کرنی میرے کو نہیں جی ہوتی. اس آخیا کو کمال کر رہے ہیں میں تینوں آ کر دیاں گا. تو میری جائیداد کا اکلوتا وارث ہے. میں تینوں آ کر دیاں گا کر عبادت. اس آخیا بابا میرے کو نہیں ہوتی اگ دی پوجا میں نہیں کر. میں تینوں آ کر دیاں گا روزبا عبادت کر. انہیں آخیا بابا جان تسی پتہ نہیں کدوں آ کرنا ہے. اے میں پیا جانا جی. کوئی سمجھ آ رہی بھائی. بولیا کرو مجلس حسین اللہ اکبر. اے میں پیا جانا جی. اے سارا کچھ پیا جی. اچھا روزبا گل تو سن جا کتنے رہے ہیں. اس آخیا بابا جان میں ہوں انہوں دی تلاش جا رہا ہاں جنہ دے کول جاون نال سکون لبدا ہے. ہاتھاں نو سلام ہے بھائی جڑے بول پے مجلس حسین. انہوں دے کول جا رہے ہیں بسم اللہ جنہ دے کول جاون دے نال سکون لبدا ہے. بھائی جان اگر بسم اللہ تسی سامنے تشریف لے کے آؤ تو سمجھ آ رہی ہے بھائی جان. جس دے کول جاون دے نال سکون لبدا ہے. پھر پاکاں دا نوکر جڑا ہے یہ رلدا رہا. مختلف پادریاں دے کول رہے نے عیسائیاں دے کول. کسی کو 5 سال کسی کو 10 سال کسی کو 8 سال. کو سمجھ آ رہی ہے بھائی. کسی کو 8 سال کسی کو 5 سال کسی کو 10 سال. مختلف پادریاں دے کول رہے.
آخری استاد جڑے نے پادری عیسائی اس دے پیر دبا رہے نے، دنیا تو رخصت ہون لگا ہے، اس دا وقت اخیر ہے۔ ویکھیا ہے جو استاد جڑا ہے دنیا تو رخصت ہون لگا ہے، گل پوچھی گئی، استاد جی تسی تے جا رہے ہو، مینو کدے حوالے کر کے جا رہے ہو؟ انہاں آکھیا ہاں میں تینوں ایک ہستی دی حوالے کر کے جا رہا۔ استاد جی تمہیں پتہ ہے نا مینوں ایک ہستی دی تلاش ہے، وہ سمجھ آ رہی ہے بھائی؟ استاد جی تمہیں پتہ ہے نا مینوں ایک ہستی دی تلاش ہے، وہ مینوں کتنے ملن دے، کدوں ملن دے، کو پتہ ہوئے؟ انہاں آکھیا بالکل ٹھیک کیتا یاد کروایا، محمد بن عبداللہ بن عبد المطلب تشریف لے کے آ چکے ہیں، العظمۃ للہ، تشریف لے کے آ چکے ہیں۔ اچھا استاد جی کتنے لبن دے؟ انہاں آکھیا عرب دی سرزمین تے۔ کتنے لبن دے؟ عرب دی سرزمین۔ اچھا استاد جی ہور؟ انہاں آکھیا کھجوراں دا باغ ہوئے گا کول۔ استاد جی عرب بھی بڑا وڈا ہے، کھجوراں دے باغ بھی ڈھیر نے، قبلہ تشریف فرما نے بے شک تائید کروائے۔ انجے میں پڑھیا ہے استاد جی عرب بھی بہت بڑا ہے، کھجوراں دے باغ بھی ڈھیر نے، میں کتھوں لبدا رہاں گا؟ بندہ ویکھڑ گا کیڑا بندہ جڑا امام بارگاہ چ بیٹھا ہے تے مجلس چ بولنا ثواب نہیں سمجھدا۔ اس آکھیا استاد جی کو نشانی تے دسو۔ اس آکھیا بیٹا نشانی پوچھنی ہے؟ جی جی وہ نشانی پوچھنی ہے۔ انہاں آکھیا پہلی نشانی ہے وے او دا سایہ نہیں ہوئے گا۔ مہربانی بھائی، مہربانی بھائی، مہربانی بھائی، پہلی نشانی ہے وے اس دا سایہ نہیں ہوئے گا۔ اچھا استاد جی ہور؟ انہاں آکھیا دوجی نشانی ہے وے صدقہ نہیں کھائے گا۔ اچھا استاد جی ہور؟ جی تیسری نشانی ہے وے، سمجھ آ رہی ہے بھائی؟ پہلی نشانی سایہ نہیں ہوئے گا، دوسری نشانی صدقہ نہیں کھا، تیسری نشانی مونڈے تے مہر نبوت دا نشان ہوئے گا۔ وہ سمجھ آ رہی ہے بھائی؟ سبحان اللہ، مونڈے تے مہر نبوت دا نشان ہوئے گا، مونڈے تے مہر نبوت دا نشان ہوئے گا۔ گل کر کے پادری دنیا تو رخصت ہو گیا۔ حجرے چ بہ کے اپنے آپ نو غلام رسول آکھنا بڑا سکھ ہے، لیکن عشق رسول چ رلنا بڑا اوکھا ہے۔ اے رلدا رہیا پھر پاکاں دا نوکر، رلدا رہیا پھر ایک یہودی دے کول آیا، یہودی خرید لیا۔ ایک دن یہودی پوچھیا روز باغ گل تے سن، تو ماں باپ چھڈے، جائیداد چھڈی، تیرے دل چ ہے کی ہے؟ تسی تھوڑا بولنا ہے پھر میں لمبا پڑھنا ہے، تسی بولو گے تو پھر میں تھوڑا پڑھا گا۔ اچھا تیرے دل چ ہے کی ہے؟ انہاں آکھیا عشق محمد۔ ہر بندہ کیڑا جڑا اپنے نبی دی شان تے بھی نہیں بول سکتا۔ ہاں عشق محمد، جس لئے آکھنا عشق محمد او منکر آئی، ظاہری بات ہے۔ یہودیوں نے آکھیا کی آکھی؟ جی عشق محمد ہے میرے اندر، میں تاں ماں باپ چھڈے نے، جائیداد تاں چھڈی ہے، میں انہاں واسطے تلاش کر رہا انہاں نو۔ اچھا ہاتھ ناپ کے تبار لیندا اپنے گھر دے، سجے پاسے نبی شالے پوری توجہ، سجے پاسے ایک ریت دا ٹبا ہے، گل سن روزبا کل میں آواں، اے ریت دا ٹبا جڑا ہے اس پاسے نہ ہوئے، اے ادھر ہوئے، تو جڑا نہ لیا نا، میں اس ہستی نو دوست نہیں رکھدا، تو جدا نہ لیا نا میں اس دا منکر ہاں، میں نہیں اس نو مندا، تینوں صدا ملے گی۔ اے ریت دا ٹبا ایتھے نہیں ہونا چاہیے، اس سائڈ تے ہونا چاہیے، نہیں تے قتل واسطے تیار رہے۔ کیڑا بندہ یار جڑا کلمہ فقط پڑھدا ہے تے عاشقاں دی گل نہیں سندا؟ میرا دل چاہندا ہے ایک عاشق رسول دی گل سناواں۔ اللہ اکبر، جس لے آکھیا نا کل میں آواں، اے ریت دا ٹبا ایتھے نہ ہوئے، ساری رات بھائی جان عاشق رسول ریت چاہ کے کھبے پاسے، سجے ٹبا ہی ریت چاہ کے کھبے پاسے کردا رہیا۔ آخر انسان ہے تھک پیا، آسمان دے پاس ویکھ کے مالکا جدے واسطے میں پیا رولنا، پیار تے تینوں بھی ڈھیر ہے۔ کیڑا بندہ یار جڑا نہیں بول سکتا مجلس حسین وچ، پیار تے مالکا تینوں بھی ڈھیر ہے۔ مالکا کیا تو چاہنا ہے جو تیرے رسول دا عاشق، تیرے نبی دا عاشق،
इंज रुल के मुक जाए। मालिका क्या तू चाहता है केड़ा बंदा मजलिस हुसैन च बोलना सवाब समझदा? अल्लाह कुरान च फरमाया उदऊनी अस्तजिब लकुम, तुम मुझसे दुआएं मांगो मैं तुम्हारी दुआ कबूल करूंगा, मैं तुम्हारी दुआ कबूल करूंगा। सलमान दी दुआ मंगण दा अंदाज एडा सोहना है। नबी शाह लिया एहो जी हवा ये टिब्बा सज्जियो खब्बे हो गए। आहा बिस्मिल्लाह जी, टिब्बा सज्जियो हुण यहूदी आ गया सवेरे, वो आके वेखिया है अली भाई ये की इस पास टिब्बा सी, ये इंसान का काम नहीं, पता नहीं किहड़े ख्यालों च बैठे हो। ये ताकत बशरीयत तो बाहिर है, ये इंसान का काम नहीं। या ये कौमे जिन्नात चो है या ये बहुत बड़ा जादूगर है। उस आख्या कि ये कितने ही होए भाईजान, ये इंसान का काम नहीं। रुजबा इस पासों इस पासे कि भी आ सकता है, तू तो बहुत बड़ा जादूगर है। उन्हें आख्या जादू नहीं जिदे पिछे रुलना पिया उहदे इश्क दा असर है। आए क्या बात है भाई, हुण बोलो जिवें मैं चाहता। जादू नहीं जिस पिछे रुलना पिया उसदे इश्क दा असर है। फिर मैं इंज किताब विच पढ़िया है, उस पर धक्के दे के बाहर कढ़े अपने गाँव चो, चल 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 तू तो जादूगर है चल। आशिक़े रसूल फिर रुलदा रुलदा, फिर एक यहूदा ने खरीद लिया। यहूदा ने बाग विच मजदूरी करन लग पे। जिसले तवज्जो है जनाब दी, नबी शाह ले जिसले बादशाह लब्बे ने ना, बादशाह जिसले बादशाह लब्बे ने उसले खजूरा पे तरोड़ देने। तो समझ आ रही भाई, खजूरा तरोड़ दे पे इंज निगाह पाइए। 5 हस्तियां ने सफर पे कर दिया ने, एक दा भी साया नहीं। कोई बैठे हो सुनने वाले यार, बहुत शुक्रिया भाई भाईजान। एक दा भी साया किबला मिन्नो मन गल कर रहे जी, एक दा भी साया। खुश हो गए सलमान जिदे पिछे तू प्या रुलना ना, रूसबा जिदे पिछे तू प्या रुलना है, इन्हां दे विचों एक ते ओदी वजह तो बाकियां ते साया नहीं, उसदी वजह तो बाकियां ते साया नहीं, इन्हां दे विचों एक। अच्छा इन्हां दे कोल जा, रूसबा जे ओ है ना ते सदका नहीं खाणगे। कोई बैठे हो सुनने वाले, जे ओ है ते सदका नहीं खाणगे। इन्हां कीता की खजूरां दी झोली भरी है, जिथे सरकार क्याम किता कोल आ गए जी, ए खजूरा मैं लैके आया, तुसी साडे मेहमान हो, ए नाल बाग जे इत्थे मैं मजदूरी करना, मेरा हक बनदा तुहाडी तवाज़े करना, कोई खिदमत करना। ए मैं खजूरा लैके आया जे, मैं इत्थे नौकर जे ए बाग विच, ए लो खजूरा खाओ। अल्लाह दे नबी मुस्कुरा फरमाया अम सदक़तुन अम हदियत। कोई नहीं बैठे हो सुनने वाले यार, ये सदका है या हदिया है? कोई बैठे हो सुनने वाले, ये सदका है या हदिया? जी ये सदका है, सदके का नाम आया था। मैं हैरान हो गया, 5 दे चेहरे हो रन, अदे 3 दे चेहरे हो रन, 2 हस्तियां दे नूर पे मिलती हैं। अदे जिन्हां हस्तियां दे नूर पे मिलती हैं ना, उन्हां विचों एक हस्ती बोल के आती है नहीं या अली तेरे ते भी हराम है, मेरे ते भी हराम है। आए तेरे ते भी हराम है, सारे तेरे ते भी हराम है। सदका तू भी नहीं खाना, मैं भी नहीं खाना। नहीं नहीं इसी सदका नहीं खाते। विचू खुश हो गया है बाबा जी, विचू खुश हो गया है, विचू खुश हो गया जो दूजी निशानी मिल गई है। पहली निशानी केड़ी है जी? बोलो। मेहरबानी भाई, मैंने हुण पता लगे, तवज्जो है जनाब माशाल्लाह। दूजी निशानी केड़ी है जी? भाई जी थोड़ी इको काम करो, थोड़ी जी मैं मोली जी बस ना। पहली निशानी, दूजी निशानी सदका नहीं खाएगा, विचों खुश हो गया। लो जी दूजी निशानी भी पूरी हो गई। ओए तीसरी निशानी को समझ आ रही है भाई? तीसरी निशानी आदे है इन्हां दोवां हस्तियां ने नहीं खादा, इन्हां दे विचों एक है जिदे पिछे तू प्यार रोना है। हुण इन्हां दे विचों किवें तलाश करा? नूर विके
इन्हां दे विचों एक किवें तलाश करा। पहले बंदे तो लैके आखिरी बंदे तक आगाज़ मजलिस है, थोड़े बैठे हो ज़्यादा बैठे हो, बंदा वेखणगा केड़ा बंदा मजलिस हुसैन च बोलना सवाब समझदा है, तगड़े होके बवे भाई। अल्लाह अकबर। सलमान आदा मैं तीसरी निशानी ढूंढन वास्ते दोवां हस्तियां दे गिरद तवाफ करना शुरू किया है। तीसरा चक्कर पे लांदा है, तीसरा चक्कर पे लांदा है, तीसरा चक्कर पे लांदा है। अल्लाह दा नबी मुस्कुरा के फरमाया सलमान तसल्ली होई है या मैं चादर लहावां? मेहरबानी भाई, सलमान तसल्ली होई या मैं चादर लहावा? कदमां च जान पे जी भाईजान, कदमां च जान पे। बादशाह मैं तुहाडे पिछे बड़ा रुलिया, बादशाह मैनूं रुलन दा अरमान नहीं, पहले मैनूं कलमा पढ़ाओ। कोई समझ आ रही है भाई? बादशाह पहले मैनूं कलमा पढ़ाओ। अल्लाह दा नबी कलमा पढ़ाया जी, तवज्जो ने आदे हुसैन रोवन लग पिया। सरकार फरमाया क्यों रो रहे हैं? साढ़े कोल बंदे आंदे ने रोंदे ते फिर हसदे जांदे ने, ते तू हसदा आया तो रोवन लग पिया, ये नहीं हो सकता। तेन खुशी नहीं हुई साढ़े मेरे? बादशाह बड़ी खुशी है, बादशाह मैं बयान नहीं कर सकता इतनी खुशी है। लेकिन बादशाह हुण मैं अपने साह का भी मालिक नहीं। मौला ए जड़ा नाल बाग नहीं जे, इत्थे मैं नौकर जे, इत्थे मैं मजदूरी करदा जे। अच्छा तो रोना क्यों वे? सरकार हुण पता नहीं हो यहूदा ने मैं आज़ाद कर दी जो कोई नहीं। कोई समझ आ रही है भाई? सरकार हुण ओहदी मर्जी है, हुण कर दी आज़ाद या कोई नहीं। तवज्जो है भाई न्याज़ हुसैन? सरकार हुण ओहदी मर्जी। फरमाया जा अपनी कीमत पुछ के आ। अच्छा तो सरकार ठीक है। टुरदा टुरदा जिथे यहूदन आई, मालकान भाईजान अल्लाह मेहनत कबूल फरमाए, मालकान जितना कुछ मैं कर चुके हैं, जितनी हिदमत कर चुके हैं कबूल फरमाना भाई। ऐ सारा कुछ पिया जे, दसो मेरी कीमत की है? बोलो यार मजलिस हुसैन चोर केड़ी जुबान है जी अगे पिछे बोलती, मजलिस च नहीं बोलती। अल्लाह अकबर। ऐ सारा कुछ पिया जे, मैं जितनी हिदमत की कबूल करे जे, मेरे वास्ते की हुक्म है? कीमत दसो। मैं जा रहा बंदा गरीब होवे तो किसी को नौकरी करता होवे, आखिर जी कीमत दसो। मालिक ने तो हैरान होना है, देखो पैसे कितों आए ने, कोई समझेगी? वो हैरान हो गया, उन्हें आख्या है कि आखी जी कीमत दसो। रोज बाग कीमत ते तू। मेहरबानी भाई, मेहरबानी भाई, कीमत ते तू। जी जी कीमत दसो, असीं कीमत देंगे। तू अच्छा ठीक है, देंगा कीमत? जी बिल्कुल देंगे। अच्छा फिर सुन, 100 दरख्त जेड़ा खजूर दा ला, बोली बोली बोली, 100 दरख्त जेड़ा खजूर दा ला, खजूर दा दरख्त ला, फिर वो जवान होवे, फिर लगे फल, ते फिर मुँह च खा, रोज बाद जे होया मिठा, ते फिर तू आजाद है। अच्छा ठीक है, के हसदे जाना। सरकार दे कोल फिर रोंदे आ गए। अल्लाह दे नबी फरमाया कि गल रो क्यों रहे हैं? सरकार मेरा ख्याल है मैं थोड़े कदमां च जिंदगी नहीं गुजार सकता। क्यों? मौला ने कीमत ही ढेर मंग ली है। की मंगया सो? सरकारों ने आख्या 100 दरख्त जड़ा है खजूर दा ला, फिर वो जवान होवे, फिर फल लगे, फिर फल च खा, जे होया मिठा को बैठे हो, ते फिर तू आज़ाद है। केड़ा बंदा यार जेड़ा अगे पिछे बोलता तो मजलिस च नहीं बोलता? अल्लाह दे नबी फरमाया सच्ची पुछदा है सलमान, उन्हें तेरा मंगिया ही कुछ नहीं। हाय हाय हाय, मेहरबानी भाई, उन्हें तेरा मंगे कुछ नहीं। भाई जान आवाज़ बहुत पतली हो गई, पहले वाला कर दो, कोई मसला नहीं। तो समझ आ रही है भाई जान? सलमान उन्हें तेरा मंगिया ही हुण ठीक है, उन्हें तेरा मंगिया ही कुछ नहीं। अच्छा सरकार दे लांगे? फरमाया क्यों नहीं। या अली जी मौला, उस पिछली मंजिल तक खजूरां खादियां ने? जी बिल्कुल बादशाह खादियां ने। वेखो जरा गुठलियां को संभालियां जे? जी बिल्कुल मौला संभालियां ने। गिनो हाँ जरा, 100 चाहिए ने, कितनियां नजरा? बादशाह तुहाडे हिसाबां तो सदके बादशाह गिननियां क्यों ने? पूरियां 100 ने। क्या बात है भाई, क्या बात है भाई। बादशाह
کتنیاں نے جی؟ پوریاں 100 نے. اچھا ٹھیک ہے بادشاہ, کی حکم ہے؟ فرمایا آؤ یہ قیمت دیئے. کو سمجھ آ رہی ہے بھائی؟ آؤ اس دی قیمت دیئے. جڑے پڑھی لکھی ذاکری پسند کر دیو. نبوت والے ہاتھ بیج بوندے رہے, امامت والے ہاتھ پانی لاندے رہے. العظمت للہ, العظمت للہ. نبوت والے ہاتھ بیج بوندے رہے, امامت والے ہاتھ پانی لاندے رہے. امامت والے ہاتھ پانی لاندے رہے. نبوت والے ہاتھ بیج بوندے رہے, امامت والے ہاتھ پانی پاندے رہے. نبوت والے ہاتھ بیج بوندے رہے, امامت والے ہاتھ پانی لاندے رہے. میرے پاسے ویکھیا بھائی, نبوت والے ہاتھ بیج بوندے رہے, امامت والے ہاتھ پانی لاندے رہے. نبوت والے ہاتھ بیج بوندے رہے, امامت والے ہاتھ پانی لاندے رہے. نبی شالیا آخری بیج بو کے اللہ دے نبی نے اپنا قد سیدھا نہیں کیتا, پچھو درخت جوان ہو گئے. العظمت للہ, العظمت للہ, العظمت للہ. پچھو درخت بھائی جان, بسم اللہ, مالک مزید عزت عطا فرما. پچھو درخت جناب, پچھو درخت جوان. فرمایا ہو رہا ہوں نہ روی, اے کھجوراں, اے کھجوراں لے چل چکھا لے جا کے, مٹھیاں بھی نے اور لیاں کھجوراں. لو جی مالکن جی, اے لو کھجوراں لو, اے گن بھی لو, چکھ بھی لو, اے میں جا رہا جی. انہیں کہا گل سن, گل سن, گل سن. اے کیوں لائیاں نہیں؟ بھلا وے یار جڑے سمجھ کے بول دیو. ہاں اے کیوں لائیاں نہیں؟ انہاں کہا تواڈے باغ دیاں نہیں جے, اے ساڈے اپنے باغ دیاں نے. تواڈا باغ روز باقی آخرے ہیں, تواڈا باغ تسی کدو لایا ہے؟ جی ہن. کدو باغ لایا جے؟ ہن. اچھا تے اے لگے کدو نے؟ لو بے تسی نہیں بولنا, میں لبا پڑھنا ہے. کدو لایا جے؟ ہن. جوان کدو ہوئے نے؟ پھل کدو لگا ہے؟ لائیاں کدو جے؟ روز بعد سیدھی طرح انداز سے باغ لایا کہ نہیں؟ انہوں نے کیا انہوں نے لایا جدے پیچھے رولدا رہا. کیا بات ہے بھائی, کیا بات ہے بھائی. انہوں نے لایا جنہ پیچھے میں رولدا رہا. جس لئے آکھا نا انہوں نے لایا جنہ پیچھے رولدا رہا. اچھا ٹھیک ہے, اے گن لو جی, اے چکھ بھی لو. انہوں نے کہا ٹھیک ہے, مٹھی بھی ہے, لیکن روز با رنگ میں اے نہیں سی آکھیا. جی میں انجے کتاب اچ پڑھیا ہے, رنگ میں اے نہیں سی آکھیا. تو زرد لے کے آ گئے, سرخ لے کے آ گئے. میں آکھیا سی زرد ہون, کیڑیاں ہون؟ اے سرخ نے. زرد لے کے آ, وہ پھر گئے ہس دے جانا, وہ پھر ہون آ. بادشاہ میں تواڈے قدماں چ زندگی نہیں گزار سکتا. کیوں؟ مولا انہیں پھر قیمت ایندی مانگ لی. وہ آدھی منو رنگ ہی نہیں پسند. کی آکھ دیئے؟ وہ آدھی رنگ میں نہیں سی آکھیا, میں آکھیا سی زرد ہوئے. رومن لاپے سرکار میرا خیال ہے میں تواڈے قدماں چ زندگی نہیں گزار سکتا. بادشاہ ہن کون انہیں درخت لائے پھر جوان ہون تے رنگ بدلے تے پھر چکھائیے تے پھر میں آزاد ہوا, پھر تواڈے قدماں چ میں زندگی گزارا. فرمایا چپ کر نہ رو, جڑے لا سکتے نے وہ رنگ بھی بدلا سکتے ہیں. کیڑا بندہ جڑا نہیں بولیا یار؟ بسم اللہ. جڑے لا سکتے نے وہ رنگ بھی. ویکھو میں زور بھی نہیں لا رہا تے ماشاءاللہ عبادت بھی سونی ہو رہی, سونی عبادت ہو رہی. اللہ اکبر. ویکھو جبریل, توجہ ہے جی بادشاہ اپنے کفوری پار جڑے اے باغ تے مار. جناب جبریل آئے, کفوری پار جڑے باغ تے مارے, سارے دا سارا باغ زرد ہو گیا. فرمایا ہوں نہ رویں, ارا اے لے کھجورا لے, ہوں جا کے چکھا لے. درخت بھی پورے کرا لے, مٹھا بھی ہے, رنگ بھی وہ دے مطلب دے. ہوں نہ رویں. اچھا بادشاہ ٹھیک ہے. پہلے بندے تو لے کے آخری بندے تک بھائی نیاز حسین پوری توجہ چاہنا لے کے آیا. جی میں بندے جان نہیں چھڑا دے. اے مالکر کھجوراں پیاں جے, اے گن لو, چکھ لو, رنگ بھی ویکھ لو, رنگ بھی تواڈی مرضی دا ہے, مٹھیاں بھی جے,
اے گن لو پورا 100 درخت جے اے میں جا رہا جے کیڑا بندہ یا جڑا اگے پیچھے بولدا مجلس حسین چ نہیں بولدا اس بندے دی زیارت کرن لگا گل کر کے 4 یا 5 قدماں دا فاصلہ طے کیتا ہے اتنی دیر تائیں روزبا دے دامن چھکیا اس آکھے گل سن روزبا ایڈے وڈے مالکاں کول کلیاں نہیں جائیدا کنیزاں نال لے کے جائیدا آہا بسم اللہ ایڈے وڈے بادشاہاں کو کلیا نہیں جائیدا بھائی دا انتظار ہے مک گیا جی کلیا نہیں جائیدا کنیزاں نال پھر ٹر پیا بادشاہاں دے نال سفر ہون لگ پیا پہاڑ جھک رہے نے درخت جھک رہے نے اہلاً و سہلاً دیاں صداواں درود پاک دیاں صداواں اللہ دے نبی دے سلام اللہ دے کل مخلوقات اللہ دے نبی دا جھک جھک کے سلام کر رہی کو سمجھ آ رہی ہے بھائی ٹردے آ رہے ہیں ذہن تھوڑا خیال آیا سلمان تیرے جا کون ہے تیرے بادشاہ ہی ایڈے وڈے نے تو جنہ دے نال پہ ٹرنا میرا تے نبیاں دا نبی ہے نا میرا تے پھر رسولاں دا رسول ہویا نا میرا تے بادشاہ بہت بڑا بادشاہ ہے میرے بادشاہ جا کون ہے ہن جن بھی آنا ہے میرے نبی دے دروازے تے آنا ہے جن بھی آنا ہے میرے نبی دے دروازے تے آ کر رکنا ہے میرا نبی کسے دروازے تے نہیں رکنا میرا بہت بڑا بادشاہ ہے اے ذہن چ خیال پہ آندا ہے سفر ہوندا رہا نبی شاہ لیا مدینہ آ گیا مدینہ دے وچ محلہ بنی ہاشم آ گیا محلہ بنی ہاشم دا آ کے ایک ایہو جہا دروازہ آیا جتھے آ کے اللہ دے کول رحمت ہو گئی اتھے پھر ہن ذہن چ خیال آیا ہے روزبا یہ کیڑا دروازہ ہے وہ سمجھ آ رہی ہے بھائی سلمان یہ کیڑا دروازہ ہے جس دروازے تھے آ کہ میرا نبی بھی روک گیا میں تو سمجھ رہا میرے نبی تو بڑا کوئی دروازہ کوئی نہیں یہ مطلب ہے بہت بڑا دروازہ ہے جتنے میرا پیغمبر رک گیا ایڈا بڑا دروازہ ہے جتنے میرا نبی رک گیا پھر ذہن چ خیال آیا سلمان جے کچھ گھٹنا ہی تے دروازہ پھر اے ہی آئے آئے بھلا ہوئے بھائی جے کچھ گھٹنا ہی تے دروازہ سلمان جے کچھ گھٹنا ہی دروازہ ہے پھر تواریخ علین جے لکھی ہے اس سے دروازے تے حضرت سلمان محمدی داڑھی نال بہاری دیتا تائید کریا کرو یار جی آ جا اس سے دروازہ داڑھی نال بہاری دیتا ایک دن کسے پوچھیا اے سلمان مدت ہو گئی ہے تو دروازے بطول تے بہاری دے رہے ہیں داڑھی دے نال دروازہ کی ہو جائے دست صحیح اس جملے تو ہم ویکھنا ہے کتھے کیڑا مات میں بیٹھا ہے آواز ہے نہیں میں فقط بہاری دینا دروازہ میں کدی غور نال نہیں ویکھیا آئے ہائے میں دروازہ کدی غور نال نہیں ویکھیا بھائی میرا سوال ہے میرے اہل سنت بھائی جس دروازے نو سلمان اکھ چو کے نہیں ویکھیا میں انہاں بندیاں نو کتھے رکھا جنہ اس دروازے نو اگ لائی ہے بھلا ہوئے بھائی بھلا ہوئے بھائی بھلا ہوئے کتھے رکھا انہاں بندیاں نو مالک قبلہ دی درجات بلند فرمان بابے دی قبر تے آ کے دی بابا انشاءاللہ منو موت آ جائے قبر محمد جو آواز ہے یہ زہرا 18 سالہ چ موت قبر تے جہن پہ آواز ہے بابا دکھ ہکو گل دے بابا جس دے واسطے تسی کھلون دے آئے نا بابا اج او کھلوتی رہیے تے کمی بیٹھے رہے اللہ وے آج نہائی کیتی ہے اللہ وے جنہائی کیتی بابا اج او کھلوتی رہیے تے کمی بیٹھے رہے اللہ وے بھائی وقت دے امام نے بہت بہت دکھ نے بابا جی 3 دکھ ایسے نے جڑے وقت دے امام رات روا رہے کرو سوال پہلا دکھ دادی دے دکھ ہوئے پاسے جا پہلا دکھ دادی دے دکھ ہوئے پاسے دا
اوہو ترے دکھ پڑھیے ایک وین کریے ممبر بھائی نو دیے زیادہ دے زام تے سماعت نہیں اصلاح کے آلیا پہلا دکھ دادی دے دکھ ہے پاسے دا اے وجہ ہی اسی مٹیاں تے بے کے رونے ہیں اسی کو جلے پاگل لی پہلا دکھ دادی دے دکھ ہے پاسے دا اصلاح کے آلیا چلو زمن چگل آگئی ایران دے ایک عالم دین آن ایران دے ایک عالم دین آن مجلس پڑھ دے پیان مجلس مک گئی ایک مومن کلہ بیٹھا رہا ڈھاوا مار مار کے رو رہے عالم دین کو لائے مونڈے تے ہاتھ رکھ کے کیا گل سن کو گھر دا دکھ ہے جی نہیں پھر کیوں رو رہے ہیں مجلس مک گئی ہے ہر مومن اپنے گھر نو جا چکی ہے تو حل تک بہ کے پیا رونا ہے کیوں رو رہے ہیں بلوال آ رہا کتھے کیڑا مات میں بیٹھے آدھا جی میں میرے شعبے روایا ہے اللہ ماں کیا کی گل ہے کیوں رو رہے ہیں کیڑا تیرا شعبہ جی میں ڈاکٹر ہاں ڈاکٹر ہو تسی جی اچھا تو رو کیوں رہے ہو اتھے میں ویکھن لگا کتھے کیڑا مات میں بیٹھے قبلہ تسی مجلس پہ پڑھ دیا اتھے تسا واقعہ پڑھیا حضرت بی بی زہرا دا جی بالکل میں پڑھیا تسا اس سے ایک ذکر کیتا ہے جو پسلیاں بی بی دیاں ترٹ گئیاں قبلہ میں سن کے حیران ہو گیا ہاں تو قبلہ اس وقت دا میرے آنسو نہیں پہ رک دے کیوں نہیں پہ رک دے آدھے میں ڈاکٹر رہا میں نے میرا شعبہ دستا ہے پسلی ایک ٹوٹے تو سا اوکھا ہوندہ ہے اللہ جانے محمد دی حکیمیں سا سا نہ تڑپ دی رہی ہے میں صدقے ہوا بھائی میں صدقے ہوا اللہ جانے رسول دی حکیمیں سا سا نہ تڑپ دی اللہ توڑی ہائے قبول فرماوے پہلا دکھ دادی دے دکھ ہے پاسے دا جو دوجا دکھ سادات معافی دے بھی ہے جے کو سید بیٹھے معافی دے بھی ہے دوجا دکھ دادی دے ترٹے ہوئے زخمی ہاتھ دا لعنت کریا کرو کن فض حرامی یہ حرامی ہے جس تلوار دے نیام نال پاک بی بی دا ہاتھ روڑے میں صدقے ہوا جڑے زوار بیٹھے ہو میرے نال تائید کر سو نبی شالے جس لئے میں بابا جی پہلے دفعہ گیا نا زیارات تے جڑے زوار بیٹھے ہو ویک آئے ہو حضرت امیر المومنین دی زواری کریے نا حرم تے داخل ہون تو پہلا لکھے ہے السلام علیکہ یا اول و مظلوم کہ سنت سمجھ آئی ہو سی السلام علیکہ یا اول و مظلوم میرے بڑی ہوائے شاہی میں اکھاں دے نال پڑا میں حیران ہو گیا میں کہ ہے اول مظلوم علی پہلا مظلوم ہے اسی تماما دیا جولیاں جو سمجھ رہے ہیں حسین تو بڑا مظلوم کوئی نہیں ایڈا وڈا مظلوم علی ہے جو اول و مظلوم کیوں لکھیا گیا ہے اس علاقے آلیا پھر میں تاریخ کو پوچھیا پھر میں نے تاریخ جواب دیتا ہاں حسین مظلوم ہے نے بہت بڑے مظلوم نے لیکن حسین دی زندگی کسے اکبر دی ماں نو ماریا ہے امیر بندہ جس آئے نے کی تھی کسے اصغر دی ماں نو نہیں ماریا کسے پاک سجاد دی پاک اماں نو نہیں ماریا کیڑا بندہ یاد جڑا ہائے بھی نہیں کر سکتا اس علاقے آلیا حسین دی پاک اماں ہوئے جس نو اکھی وے دیا وارث دے لوگ مار دے رہے بھلا ہوئے بھائی علی او مظلوم ہے او میں صدقے ہوا اے وجہ جو اول او مظلوم ہے میرا بادشاہ دوجا دکھ دادی دے تروٹے ہوئے ہاتھ دا تریجا دکھ سن سو اس علاقے آلیا جیڑا بھی وڈا زخم ہوئے کدی ماں باپ اولاد تو نہیں چھپا دے جیڑا ڈونگا زخم ہوئے کدی ماں باپ اولاد تو نہیں چھپا دے اللہ جانے کے ڈاڈا زخم آئی جتنی دیر زخمی رسول دی رہی ہے حسن حسین دے سامنے زخم نے کیتا متے میرے پتر ہو رو حسن حسین جی اماں حکوین کریے جی اماں مسلح زخمی حسین دی پاک اماں فرمایا جاؤ نانے دے روزے تو جا کے دعا مانگ کے ہوا کھو نانا میری اماں بڑی بیمار ہے اور میں صدقے ہوا جس لئے آکھا نہ جاؤ دعا مانگ کے ہو ادھر حسن حسین ٹورے نے
اتنے بی بی پاک بلایا فضا جی مرشدزادی فرمایا میرے کول آ فضا جنہوں میں بھیجیا ہے بطول دے پتر نے فضا جنہوں میں بھیجیا ہے یہ نانے دے روزے تے جا رہے ہیں فضا ماما نو پتر بڑے پیارے ہوندے نے جس لئے میرے پتراں واپس آنا میں کوئی نہیں ہونا جس لئے میرے پتر واپس آنا ایک میرے تے مہربانی کریں بعد وچ میری موت دی اطلاع دے میں پہلے میرے پتراں نو کھانا دے میں ہائے تک کر سکتے ہو یارا ہائے تک کر سکتے ہو میں دو وین کرنا میں ممبر بیرانو دیواں اللہ اکبر فضا بعد وچ میری موت دی اطلاع دے میں پہلے میرے پتراں نو کھانا دے میں اچھا مرشدزادی ایک گل کر کے نہ بی بی پاک آدھے نے جس لئے میں دنیا تو ٹر جاں تو پھر فضا ایک مہربانی کرنی میرے حجرے دا دروازہ بند کرنا ہے اچھا مرشدزادی بی بی پاک فضا دروازہ بند کیتا ادھر حسن حسین نانے دے روزے تے پہلے علی دا امیر پتر نانے دی قبر تے بوسہ دے کیا دا او میرا نبیاں دا نبی نانا او میرا کسے نو کچھ نہ کھڑا لا نانا نہ قبر چو باہر تے غور نالوے کہ نانا تیری دھی بڑی زخمی ہے میری اماں بڑی بیمار ہے نانا میں دعا منگن دے واسطے آیا نبی شالیا حسن امام دعا منگ دے رہے نے قبر محمد چو آواز نہیں آئی مالکان دے راز نے اس علاقے آلیا حسین بادشاہ اٹھے نے نکا جائے امامہ لہایا ہے نانے دی قبر تے رکھیا ہے بھیرا دے مونڈے تے ہاتھ رکھ کے آدھے بھائی تجھے پیچھے ہو تسی امیر ہو میں غریب جانے تے غریب دا نانا جانے بھلاوے جنا ہائے کیتی ہے غریب جانے تے غریب دا نانا جانے غریب دا نانے دا نام ہے ایک وینڈ کریے صلاح کیا لیا نانے دی قبر تے جھڑ پہ ہے ویکھڑ گا کتھے کیڑا ماتمی بیٹھا ہے حسین رو کیا دے نانا تیری دھی بیمار نہیں تیری دھی بڑی زخمی ہے نانا تیرے جاون دے بعد اگلا دن آیا ہے مسلمانہ دے دربار اچ میری اممہ گواہ بنا کے سانو نال لائے گئی نانا 4 گھنٹے میری ماں کھلوتی رہی ہے کسے لیا کیا محمد دی ہیں کیوں آئی ہیں نانا 4 گھنٹے دے بعد توڑے ہتھاں دی لکھی ہوئی تحریر میری ماں ودھائی ہے نانا پہلا کرسی آلا بیٹھا رہا ہے دوجہ نے کام کیڑا کیتا ہے توڑے ہتھاں دی تحریر دے ٹکڑے کیتے نے کیڑا بندہ ہے جڑا امیر بن کے بیٹھا تے آئے نہیں کردہ ہوئے اصلاح کیا لیا تحریر دے ٹکڑیاں دا نام آیا ہے نانا تحریر دے ٹکڑے زمین تی آئے نے میری ماں چنان دے واسطے مٹی تے جان پئی ہے نانا اے وجہ یسی مٹیاں تبائے کے رونے نانا پہلا تبے ٹرے ہے دوجہ بغیرت نے سجا ہاتھ بلاند کیتا ہے نانا بغیرت نہیں ہو جا ہاتھ بلاند کیتا ہے میری ماں مٹی تے جان پئی ہے نبی شالیا پتر ماں پتر نانے دی قبر تے پیرون دیان رو رو کیا دیان نانا اے میری ماں مٹی تے جان پئی ہے ٹکڑے وچون دی آئی تے رو رو کیا دی آئی میڈے پیو دا تخاب تے سنبھال گی دائیں قانون ہوندے بدلا نہیں رو رو کے پیا دیان حق نہ دے باوے او میڈے پیو دا لکھیا او دے ممبر ہوتے جٹلانے بڑا ہی امیر بندہ جڑا ہون تک آئے بھی نہیں کر سنگیا اچھا وین کر کے رو رو کے پیا دیان قتل حسین نے تے قید زینب تے میڈے سامنے مہران لانے رو رو کے پیا دیان میڈی نب ویسی اسنا کیا لیا پتر پر رون دیان رو رو کیا دیان نانا نانا جڑے دروازے تیا کے تسائیتا پڑھ دے آئے نانا اسے دروازے تیا کے مسلمان آگ لے کے آگے نانا میری ماد رکھ لوتی آئی رو رو کیا دیا دھکے نہ دے او میں محمد دیاں اور یہ صلاح کیا لیا کیڑا بندہ جڑا ہون تک شرما کے پیروں دا ہائے بھی نہیں کر سکیا نانا میری ماں رون دیا رو رو کیا دیا دھکے نہ دیو
او میں محمد جیاں نانا بغیرت دھکے دے درے نے نانا ایک بغیرت نے آگ لائیے نانا ادھا دروازہ جلیا ہے ایک بغیرت نے پیر دی ٹھوکر ماریے نانا ایک بغیرت نے پیر دی ٹھوکر ماریے نانا بلدہ آیا تاغ میری ماں تے آیا ہے میری ماں رون دی آئے رو رو کیا دی آئے میں کو فضا بہن سہارا دے آئے بہن نبی دی دی دے رو رو کے پیا دیون حق نا دے باہویں